لگے ہوئے پھڑی دے وچ تقریباً پانی شانی دا سک گیا ہے، سکا مال بنیا پیا ہے۔ ایدے وچ جناب والا توت، بیر، تریگ، ٹالی تے شرین دے کچھ ٹمبے وچ جنڈ یہ مکس پھڑی لگی ہوئی ہے۔ دیکھ لے بڑا سونا مال بنیا پیا، موٹا مال ہے، دیکھ لے یہ موٹا مال ہے۔ پوری گڈی ہو جائے گی، پوری